کنک جیہڑی ہے نا وڈھ لئی ہوئی ہے، ماشاءاللہ سمیٹ لئی ہوئی ہے۔ اللہ پاک جی برکت پائے ایہدے اندر۔ تے ہن جیہڑا نا اگے جیہڑا نا ہن ماشاءاللہ دوسری فصل دی تیاری ہے، مونجی جیہڑی ہے۔ جب ہن موسم خراب ہو وی ہے تے ایڈا ڈر تے نہیں ہے؟ نہیں، کوئی نہیں، صبح ساری دن ہوا چلدی رہی، ہن ہوا بالکل کھڑی ہوئی ہے۔ کافی دناں توں نا بیجدے پئے آں نا، ایسی 86 دی 86 دی لا۔ 86 دی لا بیجنے، کیونکہ سپراں دے بسم اللہ الرحمن الرحیم جی، السلام علیکم جی، میں عذرا عمران تے کی حال چال نے تہاڈے؟ امید کرنے آں جی تسی سارے خیریت نال ہووو گے۔ اللہ پاک جی تہانوں اپنے حفظ و امان چ رکھے۔ اچھا جی، ماشاءاللہ اللہ دے فضل و کرم نال جیسا کہ کنک جیہڑی ہے نا وڈھ لئی ہوئی ہے، ماشاءاللہ سمیٹ لئی ہوئی ہے، اللہ پاک جی برکت پائے ایہدے اندر۔ تے ہن جیہڑا نا اگے جیہڑا نا ہن ماشاءاللہ دوسری فصل دی تیاری ہے، مونجی جیہڑی ہے، جبکہ ظاہر جی گل ہے ہن کنکاں وڈھی گئیاں تے مونجی لگنی ہے۔ تے مونجی دی ماشاءاللہ ہن تیاری کرنے پئے آں، اوہدے واسطے نا لاہ واسطے اسی جیہڑی ہے نا اک پیلی تیار کیتی ہے۔ تے ایہہ دیکھو اسی جی تیار کیتی، تہانوں جگہ دکھائیے، ایہہ دیکھ رہے ہو۔ اج اسی لاہ بیجن لگے آں، تہانوں دکھانے آں کہ پہلے مونجی دا بی اسی کس طریقے نال پنیری واسطے تیار کیتا ہے۔ ایہہ دیکھ سکدے ہو جی ماشاءاللہ۔ ایہہ دیکھو ہیرا بھائی۔ جی۔ ایہہ دیکھو جی، ایہہ انگور نکلیا ہے، انگور مطلب تھوڑی تھوڑی اگی ہوئی ہے نا مونجی۔ پہلے ایہنوں بھائی توڑیاں دے وچ بند کر کے رکھیا سی، اودوں ہی انج ہوئی ہے کہ اس توں بعد وی ایہدا کوئی کیتا؟ نہیں، ایہہ 24 گھنٹے پانی وچ بھیوئی ہے۔ اچھا۔ اس توں بعد جیہڑا نا ڈھیریاں لائیاں گئیاں نے۔ زمین تے؟ ہاں جی، اتے چادر دے کے نا، اتوں چادر گلی کردے رہے، اوہنوں ڈھکیا، ہوا نہ پوے، گرمائش رہوے۔ تے ماشاءاللہ 72 گھنٹیاں چ ویکھ لوو۔ نہیں، ماشاءاللہ۔ تیار ہو گئی پنیری، فوٹ کنا پیارا ہے۔ ایہہ مونجی دی پنیری تیار کرن واسطے بھائی دا، اوہ جیویں کہندے نے کہ بی the وی صحیح ہونا بڑا ضروری ہوندا ہے۔ ایہہ بی اساں ہتھ دے مونجی پھنڈ کے رکھے آ، گھر دا بی بنایا۔ ساری مونجی دے نال، مونجی مشین دے نال اسی وڈھائی سی، لیکن جیہڑا بی رکھنا سی نا مونجی واسطے، اوہ اسی نا جیہڑا نا اوہدے نال، ہتھ دے نال پھنڈ کے تے اوہ رکھیا سی۔ میرا بھئی میں جھولی چکنی میں۔ چلو۔ ہن جی اسی ایہدا چھٹا دین لگے آں ماشاءاللہ۔ اچھا جی، اسی آ گئے، جیہڑا کیارا جیہڑا نا اسی لاہ واسطے تیار کیتا ہے، چھٹا دین واسطے۔ تے ایہہ دیکھو جی، ایہدے چ پانی پے گیا، ہن اسی ایہدے چ چھٹا دیاں گے۔ ہاں جی۔ تے باقی جیہڑے ادھر کیارے تہانوں دوسری سائیڈ تے نظر آ رہے نے ہلے، اوہناں دے وچ اسی جیہڑا نا ایہناں چ پانی ہلے شروع کیتا ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ تے اوہناں چ وی انشاءاللہ اج ہی ساری، اج ہو جان گے نا بھائی ہیرا؟ ہاں جی ویر، اج بیجیا جائے گا نا، تے کوئی بیگھا 4 کنالاں 2 دناں بعد پیلی لاہ دی بیجنی ہے پوری۔ اچھا۔ تاں پوری ہوئے گی۔ بھائی ہیرا، اینی اسی لاہ نہیں دینی، تسی کیوں بیجی جاندے پئے ہو؟ کیوں نہیں لگنی؟ 50 کلے مونجی لگنی ہے تے لاہ ہوئے گی تے مونجی لگنی ہے۔ میں ہر ویچنی وی جے۔ چھٹے نال تے مونجی نہیں نا ہو جانی، ویچنی کتھوں ہے؟ 50 کلے مونجی پوری نہیں جے کرنی؟ ہاں، انشاءاللہ۔ تے فیر؟ دعا کریا جے جی، اللہ پاک جی ایہدے چ برکت پائے ساڈی۔ یعنی ضرور، بڑی محنت ہے۔ آہ دیکھو جی، دوسرے کیارے چ اسی پانی لگایا ہے نال نال۔ ایدھر دکھاؤ جی، ایہدے چ اسی چھٹا دینا ہے۔ تے سورج وی ماشاءاللہ غروب ہو رہیا، کنا سوہنا لگ رہیا، بڑا پیارا سین لگ رہیا ہے۔ تے ادھر اسی چھٹا دے رہے۔ ہن موسم خراب ہو وی ہے تے ایڈا ڈر تے نہیں ہے؟ نہیں، کوئی نہیں، صبح ساری دن ہوا چلدی رہی، ہن ہوا بالکل کھڑی ہوئی ہے۔ کافی دناں توں نا ہن ہواواں جیہڑیاں نے گرم ہو گئیاں۔ ہاں جی، جیٹھ چڑھ گیا نا، ہن گرمی ہے۔ ایتکاں مہینے لیٹ ہی شروع ہوئی ہے، جیہڑی اوہ آئی ہے۔ ہاں جی۔ اوہ فیر جیہڑی ہے نا، بہت زیادہ گرمی آ گئی۔ کوئی نہیں، فیر زندگی دا اک حصہ ہے۔ ہن اگے ماشاءاللہ مونجیاں لگنیاں تے اگے گرمی ہی گرمی۔ ہاں جی۔ پانی پے جانا نا، پیلیاں چ پانی پے جائے، فیر حبس تے حبس ہونا ہے۔ تے فیر پنڈاں دا ایہہ حسن ہے نا گرمی۔ ہاں، انج ہی گل ہے۔ جب ویسے نا بھائی، جی۔ پنڈاں والے سوکھے رہ جاندے نے گرمی نال۔ کیوں، ٹیوب ویل چلدے نے، نہاندے نے۔ اوہ ایہہ تازہ ہواواں نے۔ ہاں جی، ہر چیز۔ لائٹ جاوے تے گھراں چوں باہر موسم وی بڑا پیارا۔ میں دین دیاں چھٹا۔ صحیح ہے، دے دو۔ تقریباً ہیرا بھائی کنے دناں چ تیار ہوئے گی؟ ایہہ تقریباً 25 توں 26 دن چ اللہ دی مہربانی نال تیار ہوئے گی جی۔ اچھے طریقے نال دیکھ بھال کراں گے نا، ہاں۔ کم کراں گے۔ مہینے دی لاہ لگنی چاہیدی ہے۔ 25-26 دن دے اندر اندر جیہڑی ہے نا تیار ہو جائے گی۔ تے جیہڑا مونجی دا بی اسی پہلے ایہہ لا واسطے، مطلب ایہہ چھٹا دین واسطے تیار کریدا، 72 گھنٹیاں دے اندر اوہ جیہڑا نا بی تیار ہوندا اے۔ ہاں جی۔ پہلے 24 گھنٹے، جس طرح کہ بھائی نے دسیا سی، 24 گھنٹے دا توڑیاں چ بند کر کے اسیں پانی چ ایہنوں سٹ دئی دا۔ 24 گھنٹے توں بعد کڈھ کے ایہنوں زمین تے اسیں ڈھیریاں بنا کے تے وقفے وقفے نال جیہڑا ایہناں نوں پانی لگاندے رہی دا۔ ہاں، کپڑے تے ترونکا چھٹا لاندے رہے آں نا۔ اوپر کپڑا دے دے۔ گرم نہ ہووے مونجی۔ ٹھنڈی رہوے، پراپر ہیٹ ملے ایہنوں۔ تے ماشاءاللہ بڑا سوہنا انگور اے، ویکھو پانی دے وچ پیا اے نا۔ ہاں، ہاں۔ تے پرسوں اللہ دی مہربانی نال ہری ہوئی ہوئے۔ نہیں، ماشاءاللہ بڑے۔ تے سارے دعا بھرا کریا جے، زمیندار جیہڑے میرے بھرا نیں، کہ اللہ دی ذات ایہنوں سوہنے طریقے نال اگائے۔ تے آہو جی۔ جی، جی۔ کیوں بڑی محنت اے۔ کساناں دیاں ساریاں امیداں اپنیاں فصلاں نال جڑیاں ہوندیاں نیں۔ میں کہیا جنے زمیندار بھین بھرا نیں، اوہناں دیاں تے امیداں اپنی فصل نال ہی جڑیاں ہوندیاں نیں ساریاں۔ کیوں نہیں جی، 6 مہینے سپاں دیاں نڑیاں منجھنیاں نیں ہن۔ دن رات پانی نہراں دے، موٹراں دے، انجن، تیل وی بڑا۔ کنک نالوں دگنی محنت اے نا ایہدے تے ہوندی اے۔ ہاں جی، بالکل۔ تیل وی بڑا مہنگا اے۔ پہلے ٹریکٹر دن بھر رات چلانے نیں، ٹھیک اے، ویسے چلانے، فیر پانی پا کے چلانے، کدو بنانے ایہناں دے۔ کدو کرنے، وٹاں لپنیاں، بڑے کم نیں۔ زمیندار نوں فرصت کوئی نہیں ہن، مال ڈنگر وی اے۔ ہاں جی، گل۔ سارے کم نال نیں۔ چلو جی، کوئی نہیں، اللہ خیر رکھے۔ کوئی نہیں، اللہ دی ذات محنت دا صلہ دیندی اے، رکھدی نہیں کسے وی انسان دا۔ ہاں جی، ہاں۔ لو جی، اک وار آہ دے لیا، ہن دوہرا شروع ہو گئے آں۔ ہاں، ہن دوہرا۔ لمبیدار آہ چھٹا دے لیا تے ہن دوہرا چھٹا کرن لگے آں کہ کوئی پاڑا نہ وچ رہ جائے۔ بالکل جی۔ دتا تے اسی بڑی توجہ دے نال فیر وی، لیکن ہن فیر جیہڑا نا اسی اس چیز نوں کوئی گٹھاں جیہڑیاں نیں انج دیاں جس طرح، ایہناں نوں کور کراں گے تے نال دوہرا چھٹا دیاں گے۔ گوٹھے چنگی طرح سٹو۔ ایہہ صحیح ہو گیا۔ بنیاں دے نال نال وی بھائی میرے خیال دے ہن زیادہ۔ ہاں جی، ہاں جی۔ دوسرا کتا وی تقریباً پانی نال بھر چلیا۔ جی، ادھا ہو گیا۔ لائٹ نہ گئی تے فیر تے لائٹ رہوے تے ماشاءاللہ 1 گھنٹے چ بھر جانا اے۔ سپر دی لاب کتھے بیجنی؟ سپر دی لاب اوہ اگلی پیلی بیجاں گے 10 کنالاں پوری۔ تہانوں دسنا یاد نہیں جی رہیا، اسی جیہڑی لاب بیجدے پئے آں نا، اسی 86 دی۔ 86 دی لاب۔ 86 دی لاب بیجنے، کیونکہ سپراں دے تہانوں پتہ اے، جیہڑے زمیندار بھرا نیں اوہناں نوں پتہ ہوئے گا بڑی اچھی طرح کہ سپر جیہڑی اے نا 86 نالوں تھوڑی لیٹ لگدی اے۔ ہاں، بالکل۔ اوہ ادھ ہاڑ توں بعد یا چڑھے ہاڑ لاندے نیں، ہن جیٹھ اے۔ تقریباً ساڈیاں جیہڑیاں نا جھولیاں ختم ہو گئیاں نیں، ہن اسی جیہڑا نا ہور پا کے لے کے آواں گے جی۔ ہاں جی، اک جھولی رہ گئی اے۔ اک جھولی رہ گئی۔ تے 2 کنالاں لاب ساڈی، چھٹا اللہ دی مہربانی نال بڑا سوہنا ہو گیا۔ ہاں، ماشاءاللہ، اسی بڑی تسلی دے نال آرام آرام نال جیہڑا نا پیلی ریزر ہوئی اے نا۔ ہاں۔ پدھری 1-1 انچی پانی اے تھلے۔ انج ای گل اے۔ لیول ماشاءاللہ بڑا سوہنا اے۔ ہاں، ماشاءاللہ۔ لیول ہوئی۔ تسی بھائی ہیرا اتے محنت ای بڑی کردے، بڑا ٹریکٹر چلا چھڈدے۔ ہاں جی، تے پانی دا خرچہ گھٹ ہوئے گا نا، جدوں لیول ہوئے گا، پانی دا خرچہ۔ اچھا جی، تہانوں ساڈی اج دی ویڈیو کیسی لگی اے، تسی لازمی کمنٹ کر کے دسنا اے۔ کوئی اچھی جیہی ویڈیو لے کے تہاڈے سامنے فیر اسی حاضر ہوواں گے۔ سانوں دیو اجازت، رب راکھا۔